ان الذين قالوا ربنا الله ثم استقاموا تتنزل عليهم الملائکہ، بے شک او لوگ جنہاں کیا ساڈا رب اللہ ہے پھر اس گل تے ڈٹ گئے ثابت قدم رہے، انہاں تے رحمت دے فرشتے اتردے نے۔ سلسلہ جاری ہے، بندہ مسلمان نے اس دنیا تے کیڑے کیڑے کام کرنے نے، انہاں کماں دے صلہ دے طور تے اللہ کریم بطور انعام فضل و رحمت اپنی دے نال رحمت دا فرشتہ بھیجدا ہے جڑا اس بندے دی حفاظت بھی کرے گا اور اس دی مدد بھی کرے گا۔ اج اسی معاشرے چ دیکھیے ساڈیاں ترجیحات بدل گئیاں نے، خلوص برقرار نہیں رہا۔ اسی کسے نال دوستی اگر کرنی ہے تے اللہ دی رضا واسطے الا ماشاءاللہ کوئی نہیں، اگر کسے نال دشمنی رکھنی ہے اس واسطے نہیں دشمنی رکھنی کہ اللہ نے دے نال دشمنی دا حکم دیتا ہے، کسی اور ہی مقصد واسطے دشمنی رکھنی ہے۔ ساڈیاں ترجیحات بدل گئیاں نے، نہ دوستیاں اللہ واسطے رہیاں نے، نہ دشمنیاں اللہ واسطے رہیاں نے۔ مادیت پرستی دا دور ہے، صرف اور صرف جو جدھروں آیا ہے حلال حرام دی تمیز تو بغیر بس بندے نے اکٹھا کیتا ہے، اس وچ اے نہیں دیکھیا کہ اللہ دی رضا واسطے جڑیاں دوستیاں نے وہ میرے نال برقرار رہندیاں یا نہیں، صلہ رحمی دے رشتے برقرار رہندے یا نہیں۔ بس غلبہ اس چیز دا پایا کہ میں دنیا تے مشہور ہو جاں کہ اتنا امیر ترین بندہ ماں، حالانکہ مسلمانہ نے دنیا تے راج کرنا سی، لیکن شریعت دی مخالفت کر کے اج کفار ساڈے تے مسلط نے، اسی ذہنی طور تے فکری طور تے اللہ ماشاءاللہ کفار دے غلام ہوندے جا رہے ہیں۔ بس ساڈی حقیقت اتنی رہ گئی ہے کمانا ہے تے جینے واسطے، تے جینا ہے تے کمانے واسطے، حالانکہ جڑا انسان دی تخلیق دا مقصد سی اس دی طرف ساڈی وہ نظر نہیں رہی کہ اللہ کریم نے ارشاد فرمایا وما خلقت الجن والانس الا لیعبدون، کہ میں جنہ اور انسانوں نے صرف اپنی عبادت اور پہچان واسطے پیدا کیتا ہے، اور اسی اس چیز دی طرف غفلت دا اظہار کر رہے ہیں۔ اگر اسی دیکھیے موجودہ جو معاشرہ ساڈا چل رہا ہے، ایک دفعہ صرف بطور آزمائش ہی کر لو، ویسے تے انسان نو اللہ رسول دے کلام تے یقین ہو جائے اس دے مطابق عمل کرنا چاہیے ہے، اور جنہوں یہ یقین نہیں وہ آزمائش کر کے دیکھ لے۔ اگر وہ کسی نال دوستی لگانا چاہتا ہے تے اللہ دی رضا واسطے دوستی لا کے ویکھے، کسی نال دشمنی رکھنی سو تے اللہ دی رضا واسطے دشمنی لا کے ویکھے، پھر دیکھے اس تے اللہ کریم دا کتنا انعام و اکرام ہوندا وے، اور اللہ کریم اس دی اعزاز اور ضیافت واسطے نورانی مخلوق، نوری مخلوق آسمان دنیا تو فرش زمین تے بھیجے گا۔ یعنی سانو دیکھنا ہے چاہیے کہ اسی اگر کسی نال ملاقات کرنی ہے تو اللہ دی رضا واسطے کریے۔ حدیث پاک دے اندر آمدہ ہے نبی کریم علیہ السلام نے ارشاد فرمایا من احب للہ وابغض للہ واعطى للہ ومنع للہ فقد استکمل الایمان، جن نے محبت کیتی تے اللہ دی رضا واسطے کسے نال کیتی، کسے نال دشمنی کیتی تے اللہ دی رضا واسطے دشمنی کیتی، کسے نو کوئی چیز دیتی تے اللہ دی رضا واسطے دیتی، کسے نو چیز دینی نہیں بلکہ روک کے رکھی ہے تب بھی اللہ دی رضا واسطے روک کے رکھی ہے، وہ بندہ کامل ایمان والا ہو گیا۔ حضرت سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ آپ بیان فرماندے نے مصطفیٰ جان رحمت حضور جانے جانا خاتم النبیین صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا وے ان رجلا زارا اخلہ فی قریۃ اخری، کہ ایک بندہ اپنے ایک مسلمان پرا دی دوسری بستی دی وچ ملاقات واسطے گیا، اس بستی تو دوجی بستی چ ملاقات واسطے گیا، فارصد اللہ له علی مدرجتہ ملکا، اللہ کریم نے اودے رستے تے
ایک فرشتہ بٹھا دیتا سبحان اللہ جڑا رستہ دوسرے پنڈ بستی نو جا رہا سی اس رستے دے درمیان اللہ کریم نے ایک فرشتہ انسانی شکل ہی بٹھا دیتا فلما اتا علیہ جس وقت بندہ اس فرشتے کو لے پہنچیا مطلب اس جگہ تے پہنچیا جتے فرشتہ موجود سی قال اینا تریدو اس فرشتے کیا کدھر جان دا ارادہ ہے قال اس بندے کیا ارید اخلی فی هذه القريہ میں چاہنا کہ اس بستی چ ایک میرا مسلمان پر آئے میں اودی ملاقات کرنی ہے فرشتے نے سوال کیتا قال هل لك علیہ من نعمت تربها کیا اس بستی چ جڑا رہن والا بندہ ہے جدی تو ملاقات واسطے جا رہے ہیں انہیں تیرے تے کوئی ایسا احسان کیتا ہے جس دا بدلہ تو دینا چاہنے اس بندے کیا قال لا نہیں غیر انی احببتہ فی اللہ عز وجل صرف اس وجہ تی جا رہے ہیں کہ میں اللہ دی رضا واسطے دے نال محبت کرنا سبحان اللہ قال اس فرشتے کیا فانی رسول اللہ الیک بان اللہ قد احبک کما احببتہ فیہ او کما قال علیہ الصلوۃ والسلام اس فرشتے کیا میں اللہ دا بھیجیا ہوا فرشتہ تیری طرف آیا ہاں اور تینو دسنا چاہنا وا کہ اللہ تیرے نال محبت کردا ہے اور وجہ کی ہے کہ جس طرح تو اس بندے نال اللہ دی رضا واسطے محبت کیتی ہے تے اللہ نے بھی تیرے نال محبت کر لی ہے یعنی اللہ دی رضا واسطے اگر کوئی کسی دی طرف ملاقات واسطے جاندا ہے تے اس بندے نال اللہ بھی محبت کرے گا رحمت دا فرشتہ بھی اس واسطے رستے وچ آئے گا او دی حفاظت کرے گا مدد اور نصرت کرے گا المختصر سانو جڑا بھی کام کرنا چاہیے کس واسطے کرنا چاہیے اللہ دی رضا واسطے اور اللہ دی رضا واسطے جس وقت کرنا ہوئے تے تھوڑا جنہ بھی بندے دے دل دے اندر ریاکاری دکھلاوا تکبر اے چیزاں موجود نہیں ہونیاں چاہیے کیونکہ اللہ کریم نے ارشاد فرمایا قرآن کریم دے اندر ان لکم فی الانعام لعبرا نسقیکم مما فی بطونہ من بین فرس ودم لبنا خالصا سائغا للشاربین سبحان اللہ کہ تواڈے واسطے جانوراں وچ نصیحت رکھ دتی گئی ہے کہ اسی تانوں جانوراں دے پیٹاں وچ خون اور گوبر دے درمیان وچ دودھ نکال کے پلانے ہاں اور دودھ اتنا لذیذ اور خالص ہے کہ آسانی نال حلق تو پینے والے واسطے گزر جاندا وے ایک صوفی بزرگ سن انہوں کو پوچھا گیا اخلاص کی ہے انہاں کیا تو اس آیہ کریمہ چ غور نہیں کیتی کہ اللہ کریم نے تیرے تے نعمت کامل کیتی ہے کدی دودھ وچ دیکھے کہ خون یا گوبر دی رنگت آئی ہوئے کدی دیکھے کہ دودھ دے اندر خون یا گوبر دی بدبو آئی ہوئے اس بندے کیا نہیں انہاں بزرگاں فرمایا کہ جس طرح اللہ نے تیرے تے دودھ والی نعمت کامل کیتی ہے نا تمہیں ہر کام صرف اللہ دی رضا واسطے کر کہ جڑا کرنا صرف اس واسطے کرنا ہے کہ میرا اللہ میرے نال راضی ہو جائے اللہ کریم سانو خلوص نصیب فرمائے اور تمام کام اس دی رضا واسطے ہی سانو نصیب ہون اور اگر کسی نال نفرت کرنی ہے تو صرف اللہ دی رضا واسطے کرنی ہے اور جہدے نال نفرت اللہ دی رضا واسطے کرنی ہے نا وہ بندہ کیڑا ہے جنہیں اسلام نال دشمنی مول لئی ہوئے جنہیں قرآن نال دشمنی مول لئی ہوئے جنہیں انبیاء نال اللہ دے مقربین بندیاں نال اسلامی احکامات نال دشمنی مول لئی ہوئے اس بندے نال نفرت ساڈا فرض ہے اج بعض بندے کہندے جی کہ یہ مولویاں دے مسائل ہو گئے نے یہ نفرتاں کردے نے حدیث پاک دے اندر آمدا ہے کہ نبی کریم علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا ان الحدۃ تعتری حملۃ القرآن لعزت القرآن فی اجوافہم سبحان کہ اللہ جیڑی قرآن جنہاں دے سینیاں وچ موجود ہوندا ہے قرآن دی نعمت موجود ہوندی ہے قرآن دے احکام جنہاں سمجھے ہوندے نے سینیاں وچ رب نے ودیت کر دیتے نے انہاں دے مزاج وچ اسلامی احکام دے حوالے نال اتنی سختی اس واسطے آندی ہے کہ انہاں دے دلاں وچ قرآن دی محبت بیٹھ چکی ہوندی ہے سبحان اللہ اور جنہاں نو کوئی اسلام دے مخالف گل سن کے پڑھ کے تے تھوڑا جنہ بھی درد محسوس نہ ہوئے وہ سمجھن کہ انہاں دے دل وچ قرآن دی محبت نہیں ہے اللہ کریم سانو اسلام دے اوپر عمل دی توفیق نصیب فرمائے وما توفیقی الا باللہ